السلام علیکم نی بی بی بھین، میں بناؤندی جے وڈے نکے پتکونیاں پتکونیاں دے سوٹاں the design. تے اس دے نال میں آئی آں تہاڈی خدمت چ نویں ویڈیو نال۔ تے آ ویکھو، ایہہ میں بنان ڈئی جے نکے پتکونے دا سوٹ۔ تے ایہہ میں قمیض نوں کٹن ڈئی آں۔ تہانوں اینی کٹ وڈ کرنا قمیض نوں یا سوٹ نوں اوکھا نہیں ہوندا، جنا ویڈیو نوں کٹ وڈ کر کے تہاڈے تیکر اپڑانا اوکھا ہوندا اے۔ تے جے تسی میرے چینل نوں لائک، سبسکرائب تے فالو نہ کیتا تے میں وی تہاڈیاں انگلیاں وڈ چھڈنیاں نیں۔ ایہدے چ وچوں ایہنے ٹکیاں ہوندیاں نیں۔ تے ایہہ ویکھو، جس سپیڈ نال میں کٹن ڈئی آں نا، ایسے سپیڈ نال میں کٹنی آ، فیر میں ویکھاں گی تسی لائک تے سبسکرائب کیوں نہیں کردے۔ تے آہ ویکھو، ایتھے میں سین ڈئی جے کچھی نکی جی، تے اینوں میں کٹن ڈئی آں۔ تے ایہہ ہن میں ایندا پونچا کٹ کے تے اینوں ٹکی لا لینی ایتھے۔ تے ہن ایہہ میں ایندا نیفا کٹنا اے۔ تے ایہہ ویکھو، ہن اینوں سدھا کر کے، تے ایہہ بڑا ہی سوکھا طریقہ اے۔ ہن اینوں تسی سدھا کرو تے ایہہ ویکھو، اس طریقے نال تسی اپنی وی کچھی سی سکدے جے۔ تے ایتھے میں لان ڈئی جے پھٹی دے اُتے کالے رنگ دی پائپنگ۔ تے ہن ایہہ ویکھو، ایتھے میں اینوں سیوں چھڈنا اے۔ تے ایہہ ویکھو، ایہہ سین ڈئی آں میں۔ ہن ایہہ موڈھیاں نوں سیون ڈئی آں۔ تے ایتھے ہن میں گلے دے اُتے ایہہ پھٹی لاواں گی۔ تے ایہہ ویکھو، سوٹ سینا اینا کو سوکھا کم اے نا، تے ویڈیو نوں کرنا بڑا ہی اوکھا کم اے۔ تے اس دے نال جے تہانوں میری کوئی گل بری لگی ہوئی تے تسی مینوں کمنٹ چ دس سکدے ہو، حالانکہ میں کچھ برا کہیا نہیں۔ اس دے نال اپنی پنجاب دی درزن نوں دیو اجازت۔ اللہ حافظ، آواں گی تہاڈے وچ اگلی ویڈیو۔